رب فرمائے سونے منگ کی منگنا اس قرآن نو اپنے قلب اطہر دے ہوتے تو برداشت کیتا ہے مدینے دے تاجدار عرض کیتی اے مولا نہ اپنے واسطے کچھ منگنا وا نہ اپنی اولاد واسطے کچھ منگنا نہ اپنی اہل بیت واسطے پر میں منگ سونیا کی منگنا ہے عرض کیتی سونیا اس قرآن نو میری امت واسطے آسان کر دے ہو رب نے کنا آسان کیتا آج جناب 12 سال دا بچہ حافظ قرآن 14 سال دا 13 سال دا 15 سال دا بچہ حافظ قرآن ہے اے تیرا تے میرا کمال نہیں ہے اے آمینہ دے لال دیا دعاواں دا کمال ہے حضرات ذرا توجہ کرو رب العالمین دا قرآن طیب تے طاہر قرآن ہدایت نور تے روشنی ونڈن والی کتاب دلاں دے زنگ اتارن والی کتاب رب تعالیٰ دا قرآن اعلان کردا ہے بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الانسان حضرات رات توجہ کرو رب تعالیٰ دا قرآن فرماندا ہے اللہ وحدہ لا شریک نے اپنے محبوب نو قرآن سکھایا پھر اپنے محبوب نو پیدا فرمایا ہے حضرات رات توجہ کرو بڑے بڑے لوگ اس کائنات میں آندے نے آج اس ذات تے انگلیاں اٹھان والے اس ذات دے بارے گلاں کرن والے حضرات پہلے ملا دنیا تے آیا پھر انہوں پاک صاف کیتا گیا پھر انہوں ہوش آئی 4 کتاباں پڑھیاں تے نبی دی ذات تے تبرہ بولنا شروع کر دیتا نبی دی ذات وچوں عیب کرنے شروع کر دیتے او نبی تے ہوئے رب تعالیٰ دا قرآن فرماندا ہے پہلے اساں اپنے یار نو قرآن سکھایا ہے پھر اس کائنات وچ بھیجیا ہے اے تیرے تے میرے نبی دی شان ہے اے تیرے تے میرے محبوب دی شان ہے جیڑا اس محبوب تے نکتہ چینی کرے او دے واسطے آدم چشتی دی اے گل کراں گا محبوباں تے نکتہ چینی او جیڑا کرنو باز نیاوے اوہ اصل منافق ہے اس نو جانو ایویں جھوٹا ہی پیار جتاوے اوہ سانو دسیا عشق دے مفتی او جڑا مڑے مڑے فرماوے اوہ آزم جتے دل لگ جاوے اوتھے عیب نظر نہ آوے دل لگ جاوے اوتھے عیب نظر آنا چاہیے نہیں تے قرآن اگر رب نے اپنے یار نو سکھا کے کلے تو اس دی برکت ہے کہ آج بچہ بچہ حافظ قرآن ہے بولو سارے ایک باری سبحان اللہ جڑے بول دے پے ہو جنہ دے بال پڑھ دے پے نے اللہ تعالیٰ مکمل حافظ تے عالم بڑھاوے جڑے بیلی آئے بیٹھے ہوتے جے تک اللہ نے اے نعمت نہیں دیتی اللہ تعالیٰ انہوں بھی اے نعمت عطا فرماوے آقا علیہ السلام نے توجہ کرو اگر کوئی 12 سال دا حافظ قرآن ہے 14 سال دا حافظ قرآن ہویا 16 سال دا حافظ قرآن ہویا تے کمال ہو دا تے نہیں نا کمال کندہ ہے حالانکہ قرآن دی شان تے لو انزلنا حاضر القرآن علی جبل اللہ رئیتہ خاشیم متصدیم من خشیت اللہ رب کا قرآن فرماتا ہے اگر ہم اس قرآن کو پہاڑوں کے اوپر نازل کرتے پہاڑ ذرہ ذرہ ہو جاتے ریزہ ریزہ ہو جاتے ریت بن جاندے تے میں قربان نہ جاواں پھر آمینہ دلال تو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری تشریف لائے حضرت قبلہ صاحبزادہ پیر طریقت رابر شریعت بابا جی پیر سید حجاز بخاری اور ان کے ساتھ ساتھ حضرت علامہ مولانا قبلہ علامہ قاری انوار الحق صاحب علامہ سرفراز صاحب جنہیں بھی دوست تشریف لے کے آئے سب نو اہلم و سہلم مرحبا سارے بیلی تشریف رکھو بھائی
تشریف رکھیں. بڑی محبت صاحب دی سادات کرام دا تسی استقبال فرمایا. ایک باری محبت نہ سارے بولو سبحان اللہ. ایک باری پھر کیا چھڑو سبحان اللہ. حضرات رات توجہ کرو. رب تعالیٰ دا قرآن تے اعلان کر دے اگر پہاڑاں تے نازل کر دے تے پہاڑ ذرہ ذرہ ہو جاندے ریزہ ریزہ ہو جاندے. میں قربان جاواں مدینے دے تاجدار تو آمینہ دے لال تو نبیاں دے سلطان تو مدینے دے تاجدار صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے اس قرآن نو اپنے قلب اطہر تے برداشت کیتا. حضرات ذرا توجہ کرو. رب فرمائے سونے منگ کی منگنا اس قرآن نو اپنے قلب اطہر دے ہوتے تساں برداشت کیتا ہے. مدینے دے تاجدار عرض کیتی اے مولا نہ اپنے واسطے کچھ منگنا وا نہ اپنی اولاد واسطے کچھ منگنا نہ اپنی اہل بیت واسطے پر میں منگ سونیا کی منگنا ہے. عرض کیتی سونیا اس قرآن نو میری امت واسطے آسان کر دے ہو. رب نے کنا آسان کیتا. آج جناب 12 سال دا بچہ حافظ قرآن 14 سال دا 13 سال دا 15 سال دا بچہ حافظ قرآن ہے. اے تیرا تے میرا کمال نہیں ہے اے آمینہ دے لال دیاں دعاواں دا کمال ہے. آقا علیہ السلام نے فرمایا اپنی اولاد کو 3 خصلتاں سکھاؤ. کنیاں 3. فرمایا سب تو پہلے میں محمد مصطفیٰ دی محبت پھر میری آل بیت دی محبت فرمایا پھر انہوں نے قرآن پڑھنا سکھاؤ. پتہ چلیا دل کے اندر حضور صلی اللہ علیہ وسلم دا پیار ہوئے حضور دی اہل بیت دا پیار ہوئے حضور دے صحابہ دا پیار ہوئے. ایک ذرہ برابر بھی نہ بندہ حضور دے والدین دا بے ادب ہوئے نہ امہات المومنین دا بے ادب ہوئے. حضرت سیدنا ابو بکر صدیق پاک کو لے کے کاتب بھئی خال المسلمین حضرت سیدنا امیر معاویہ پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ تک حضور دی اہل بیت ہر ایک دا بندہ بے ادب تے گستاخ نہ ہوئے او بندہ پھر کامل مومن بن دے. پھر اللہ انہوں قرآن دا نور بھی عطا فرما دیندہ ہے تے محمد عربی دے فرمان دا نور بھی عطا فرما دیندہ ہے. حضور دی محبت سب تو پہلے حضور فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین. حضور فرمایا اتنی دیر تک کوئی بندہ کامل مومن نہیں ہو سکتا جنی دیر تک اپنی اولاد تو ود کے والدین تو ود کے آپ دے بیوی بچیاں تو ود کے پوری کائنات دے انسانہ تو ود کے میں محمد نال پیار کرنے والا نہ ہو جاوے. اور آقا علیہ السلام نے ایک اور حدیث پاک کی شریف دی فرمایا کہ جنی دیر اتنی دیر تک کوئی بندہ کامل مومن ہو نہیں سکتا اپنے والدین تو ود کے اولاد تو ود کے کائنات دے پورے انسانہ تو ود کے فرمایا میں محمد دے نال تے میں محمد دی اولاد نال پیار کرنے والا نہ ہو جاوے. محبت نال بولو ایک باری سبحان اللہ. حضرات رات توجہ کرو. آقا دا پیار آقا دی محبت ایمان دی نشانی ہے. حضرات رات توجہ کرو. حضرت سیدنا بلال حبشی پاک نو ویکھو حضرت سیدنا سلمان فارسی نو ویکھو زہیب رومی نو ویکھو وہ ایسے کرنی نو ویکھو جڑے جڑے نبی دے یار وال ویکھو گے جنی دیر تک آقا دی محبت دل وچ نہیں آئی آقا دا پیار دل وچ نہیں آیا کوئی جانتا ہی نہیں ہے. جدو آقا دا پیار دل وچ آ گیا ہے کائنات دے اندر بے مثال عزتاں مل گئی آنے. کسے نو پتہ ہی کوئی نہیں ابو بکر پاک کون سن کسے نو پتہ ہی کوئی نہیں عمر پاک کون نے کسے نو پتہ نہیں سی مولا عثمان غنی کون نے. جدو آقا نال پیار کیتی تے بڑا مقام ملیا بڑے مرتبے لبنے سارے یار حضور دے سونے نے او یارے غار دیاں کیا پتہ نے کیتا پیار نبی نال بڑیا نے او دے پیار دیاں کیا پتہ نے. بے مثال ہو گیا. پھر حضور دی اولاد دی محبت سرکار دے فضائل اپنی اولاد دے سامنے پڑھے جان حضور صلی اللہ علیہ وسلم دے شمائل اپنی اولاد نو سنائے جان تاکہ اولاد دے دل دے اندر حضور دی محبت پیدا ہوئے.
آل بیت اطہار دی محبت بیان کیتی جاوے، حضور نے فرمایا میری آل بیت کشتی ہے نوح دی مثل ہے، جیڑا سوار ہوئے گا فلاح پا جاوے گا، جیڑا رہ گیا تو رہ گیا۔ فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، فرمایا میرے حسن تے حسین جنتی نوجوانہ دے سردار نے۔ فرمایا الحسن والحسین ہما ریحان من الدنیا، فرمایا حسن تے حسین دنیا دے اندر میرے جنتی پھول نے۔ اور فرمایا حضور صلی اللہ علیہ وسلم نے الحسین منی وانا من الحسین، فرمایا میں حسین وچوں ہاں تے حسین میرے وچوں ہے۔ حضرات توجہ کرو، اپنے بچیاں نو اپنی بیٹیاں نو سیدہ زہرا پاک سلام اللہ علیہا آپ دی سیرت دسی جاوے۔ اے بیٹی تو اس سیدہ زہرا پاک دی کنیز ہے، تو اس سیدہ زہرا پاک دی غلام تے خاتمہ ہے، جنہ دا اج تک وال چن تے سورج نے نہیں ویکھیا، جنہ دا حیا بے مثال ہے، جنہ دی جناب سخاوت بے مثال ہے، جنہ دی عبادت بے مثال ہے، جنہ دا کائنات دی اندر آنا بھی بے مثال ہے، کائنات وچوں جانا بھی بے مثال ہے۔ اے بیٹی تو سیدہ زہرا پاک دی کنیز ہے، جنہ نے کائنات تو دسیا ہے۔ حضرت سیدہ پاک فرماندیاں نے جدو میرا وصال ہو جاوے، جدو آخری وقت آ جاوے، فوت ہو جاواں، میرا جنازہ بھی رات دے پیر دے ٹائم رات دے پچھلے پیر کٹیا جے، تاکہ میری میت نو کوئی نہ ویکھ سکے، کوئی میری جناب چارپائی نو بھی نہ ویکھ سکے۔ وجہ کی ہے فاطمہ زہرا تو پاک زکیہ ہے، اللہ ہے اللہ ہے ولی تیرا، تو اس کی ولیہ ہے، بابا ہے نبی تیرا، شوہر ہے علی تیرا، حسنین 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 کریمین طیبین طاہرین نیرین، حسنین سے مہدی تک سب تیرا عطیہ ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت زندہ باد، لائے حضرت علامہ مولانا صاحبزادہ شیر محمد نوری صاحب دامت برکاتہم العالیہ، اور انہاں دے نال نال استاد العلماء حضرت علامہ مولانا قبلہ کاری بشیر احمد نقشبندی صاحب دامت برکاتہم العالیہ۔ حضرات تیسری چیز فرمایا کہ اپنی اولاد نو قرآن پڑھن دا طریقہ تے سلیقہ سکھاؤ، اپنی اولاد نو قرآن پڑھنا پڑھانا سکھاؤ۔ حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، دنیا میں چاہیں آسی سمجھ بیٹھے پتہ نہیں روپیہ والا بندہ بہترین ہے، کوٹیاں والا بندہ بہترین ہے، کاراں والا بندہ بہترین ہے، کوئی چیئرمین ایم پی اے ایم این اے، کوئی وزیر کوئی مشیر کوئی دنیا دار بہترین ہے۔ آؤ پوچھئے مدینے دے تاجدار تو بہترین بندہ کون ہے، سب تو چنگا رہنے والا بندہ کون ہے؟ تو فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، فرمایا بہترین بندہ ہوئے جڑا خود قرآن سکھے تے اگے دوسروں قرآن سکھاوے۔ قرآن پڑھن پڑھانا اللہ سرکار علیہ السلام تشریف لے کے گئے، ام المومنین حضرت سیدہ سچے باپ دی سچی بیٹی صدیقہ کائنات سیدہ عائشہ تو صدیقہ پاک نال لے، حضور گزر دے پیسان تے کتو قرآن پڑھن دی آواز آگئی، بولو سارے سبحان اللہ۔ اے اگے ہوندہ سی مسیطوں نماز پڑھ کے آمنا تے بابے پڑھ دے پہ ہوندے سن الرحمن واللہ القرآن خلق الانسان علمہ البیان، اگے قرآن دیا آوازاں آندیا سن، ہن صبح صبح ٹک ٹاک تے فیس بک تے یوٹیوب۔ توجہ کرنا درہ اللہ تعالیٰ پناہ عطا فرماوے۔ سرکار علیہ السلام کھڑے ہو گئے تے قرآن اپنے غلام دا سننا شروع کر دیتا، قرآن سن دے رہے جو غلام نے قرآن پڑھنا بند کیتا، سرکار تشریف لے کے آگے صبح دا ٹائم ہویا تو غلام آقا دی بارگاہ وچ آ گیا۔ بولو ایک باری سارے سبحان اللہ۔ اسی بھی کہنے ہے کاش کوئی آ کے میرے کان
میں یوں کہہ دے چل تجھ کو چل تجھ کو چل تجھے کو اے تجھ کو چل تجھ کو مدینے میں سرکار بلاتے ہیں۔ میرے آقا فرمایا غلامہ بڑا سونا قرآن پڑھنا ہے، بڑا پیارا قرآن پڑھنا ہے، تیرا قرآن پڑھن دا انداز بڑا نرالا ہے، بڑا پیارا قرآن پڑھنا، تلفظ بڑا پیارا، آواز بڑی پیاری ہے، تینوں تیرا اپنے اللہ نے داؤدی عطا فرمائی ہے۔ عرض کیتی سونیا تساں کدوں سن دے رہے ہو تے مدینے دے تاجدار فرمایا راتی میرا گزر تیرے بوئے اگوں ہویا، تو قرآن پڑھدا پیا سے میں کھڑیاں ہو کے سندا پیا سا۔ حضرت ابو موسیٰ شریف نبی دے غلام ہاتھ جوڑ کے کہندے نے اے سونیا مذاق دے نینا والیا وتوہا دے مکھڑے والیا واللیدیاں زلفاں والیا اے کملی والیا اگر میں نو پتا ہوندا تساں میرا قرآن پڑھنا سن دے پئے ہو، اے کملی والیا میں ہور ستھرا کر کے قرآن پڑھنا سی، اور سونا کر کے قرآن پڑھنا سی۔ سرکار فرماندے اگر کوئی بندہ ایمیں دا قرآن سننا چاہتا ہے بھی تازہ تازہ جبریل میری بارگاہ وچ لے کے آ رہا ہے، فرمایا عبداللہ ابن مسعود دا قرآن سننا ہے۔ امام الانبیاء دے غلاموں ایک قرآن ہی ہے جڑا سیدھیاں راہاں بکھاندا ہے۔ اپنے پتراں نوں قرآن دے حافظ بناؤ، اپنے پتراں دے دلاں دے اندر حضور دی محبت پاؤ، حضور دی اہل بیت دی محبت، حضور دے صحابہ دی محبت، تاکہ دنیا وچ آن دا مل پورا ہو جائے۔ جدو دل دے اندر عشق مصطفیٰ حضور دی محبت کامل تے مکمل ہوئے گی نا، پھر کوئی بھی رافضی، کوئی بھی ناسبی، کوئی بھی خارجی تواڈے ایمان تے حملہ کر سکدا نہیں۔ حضور دا سچا تے پکا امتی تے غلام تے حضور دا عاشق ہوئے نا، تے پھر اے سوشل میڈیا تے ریڈی میڈ قسم دے سوٹڑ بوٹڑ جڑے سکالر بن کے بیٹھے نے، انہاں دی گل کوئی بھی اثر نہیں کردی۔ کیوں؟ دل وچ حضور صلی اللہ علیہ وسلم دا عشق ہونا چاہیے۔ اقبال آکھیا سی بلکہ ساڈی تے گھٹی دے اندر شامل ہے، مدرسے وچ آئے تے پلٹ کے ویکھیا تے لکھیا ہویا سی مغز قرآن روح ایمان جان دین ہست ہو بے رحمت للعالمین۔ آکھا قرآن دا مغز دین دی روح ایمان دی جان۔ پترا اگر کوئی شے ہے تے حضور دی محبت ہے، اس دل وچ حضور دی محبت نو بسالا غیراں دیاں محبت آپ ہی نکل جان گیاں۔ حضرات بلکہ اسی تے حضور دی محبت حضور دا پیار دل وچ لے کے ہوئی عرض کرنے کھلی رکھی ہے میں نے نا والی باری تو کیڑے ویلے آنا سونیا ہن زندگی جیسا مک چلے تو کدو پھیرا